ہائے گائز، سپریم کورٹ کا فیصلہ آنے کے بعد اتنا تو بنتا ہے باس. 1 2 3 4 میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی، اوئے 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 اوئے، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی. حنیف ہے باسی جی میں کام والی ماسی، منہ ادا جی جی میں لکھے ستاسی، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی. باندر چھائیے اداسی، ٹکی درخواست تیری ساری سسری آسی، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی. چاچا مما تایا پھپھا سارے نے سیا سی، ساری نوں لے کے اک خیر دی دسی، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی. دیکھے سانو ویندی جی میں بکری سے آتی، دیکھے سانو ویندی جی میں بکری سے آتی، کبھی تے دی ویندی جی میں پھسے رہ دی ماسی، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی. تلال دانیال کرن چوک دی اکاسی، تلال دانیال کرن چوک دی اکاسی، رانا سنا اولا کرے بدماشی، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی، میاں دے مرا سی یارو، میاں دے مرا سی. ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کریں، میری آئی ڈی کو فالو کریں، اور اس ویڈیو کو جنگل کی آگ کی طرح پھیلا دیں.